السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم رب زدنا فهما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ۔ ہر قسم کی حمد و ثنا اللہ احکم الحاکمین کی ذات واسطے، درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بذات واطیع اللہ ورسولہ، اللہ تے او دے رسول دی اطاعت کرو، ولا تنازعوا، آپس دے اندر جھگڑا نہ کرو، فتفشلوا، تسی بزدل ہو جاؤ گے، وتذهب ريحكم، تھوڑی عزت ختم ہو جائے گی، واصبروا، صبر کرو، ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر کرنے والیاں دے نال ہے۔ اس دور دے اندر انتہائی پر فتن دور ہے، ظلم و زیادتی، برائی، بے حیائی، ناانصافی، رشوت خوری،
یہ عام ہو چکے ہیں اور اسی ہر روز دیکھ رہے ہیں ملک دے اندر دنیا دے اندر ہر آئے دن ایک نمی آفت ساڈے اوتے مسلط ہو جاتی ہے، کوئی نہ کوئی مصیبت سانو اس دا سامنا کرنا پی رہا ہے۔ یہ مصیبتاں تے آفتاں یہ کیوں آ رہی ہیں؟ شریعت اسلام ساڈی کی رہنمائی کر رہی ہے؟ ساڈی سوچ دے اندر اسی اگر اپنے ضلع کی گل کریے تو ساڈی سوچ یہ ہے کہ ساڈا ضلع ساڈا ٹوبا اچا ہے، اتنے سیلاب آن کا خطرہ نہیں۔ جتھے سیلاب آئے نے وہ ساڈے تو کئی ہزار گنا اچے نے، لیکن اللہ رب العزت نے اس انداز دے نال عذاب نو مسلط کیتا کہ ہر چیز تہس نہس ہو گئی، پوری دی پوری بستیاں انہاں دا نام و نشان مٹ گیا۔ یہ سوچ کہ ساڈا جڑی زمین ہے ساڈا خطہ ہے وہ اونچا ہے، جس وقت اللہ اپنے عذاب مسلط کردا پھر اونچا نیچا نہیں دیکھتا۔ جس وقت اللہ رب العزت کسی آفت نو نازل کرنا چاہے اس کا ایک قانون ہے، وَأُمْلِي لَهُمْ إِنَّ كَيْدِي مَتِينٌ، وہ خود اس چیز کا اعلان کر رہا ہے کہ میں لوگاں نو کچھ دیر واسطے مہلت دیا کرتا، سدھر جان۔ جس وقت حداں کراس کر دینے پھر اللہ رب العزت انہاں دے اوتے آفات نو نازل کر۔ اللہ رب العزت قرآن مجید دے اندر ارشاد فرما رہے نے، قُلْ هُوَ الْقَادِرُ عَلَىٰ أَن يَبْعَثَ عَلَيْكُمْ عَذَابًا مِّن فَوْقِكُمْ أَوْ مِن تَحْتِ أَرْجُلِكُمْ أَوْ يَلْبِسَكُمْ شِيَعًا وَيُذِيقَ بَعْضَكُمْ بَأْسَ بَعْضٍ انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون۔ او ذات اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دیو، هو القادر على ان يبعث عليكم عذابا من فوقكم، او ذات اس چیز تے قادر ہے، او تے کون پوری طاقت ہے کہ وہ تھوڑے اوپروں عذاب نازل کر دے، او من تحت ارجلکم، اور تھوڑے تھلیوں کی عذاب نازل کر دے۔ وہ اس چیز دے اوتے قادر ہے، وہ آسمانہ تو عذاب نازل کر دے اور زمین دے وچوں عذاب نازل کر دے، عذاب مسلط کر دے، لوگاں نو زمین دے وچوں پانی نکال کے لوگاں نو دے اندر ڈبو دے، وہ قادر ہے، او دے کول سارے اختیار نے۔ او یلبسکم شیعا ویذیق بعضکم بأس بعض، او دے کول یہ بھی اختیار نے کہ تھانوں گروہاں دے اندر تقسیم کر دے، پھر تسی ایک دوسرے دے اوتے ظلم و زیادتی کردے رہو۔ وہ یہ بھی اختیار رکھتا ہے کہ تھانوں گروہاں دے اندر بانٹ دے، تھانوں تقسیم کر دے، تسی جڑے امیر نے سردار نے او غریباں دے اوتے ظلم و زیادتی کردے رہن۔ انظر کیف نصرف الآیات لعلہم یفقہون، تسی دیکھ دے ہو نا اللہ رب العزت کس طرح آیات نو پھیر پھیر کے بیان کر دینے تاکہ لوگ سمجھ جان۔ او ذات بڑی قادر ہے، ان اللہ علی کل شیء قدیر، وہ ہر چیز دے اوتے قادر ہے، ہر چیز دے اوتے طاقت رکھدا ہے، او دے اندر سارے اختیار نے، وہ پتا بھی حرکت کردا ہے تے اونوں ہر چیز دا علم ہویا کرتا ہے۔ اطیعوا اللہ ورسولہ، وہ اللہ تے او دے رسول دی اطاعت کر لو، اگر اللہ تے او دے رسول دی اطاعت کرو گے آفات تو بچ جاؤ گے، مصیبتوں تو بچ جاؤ گے۔
اگر اطاعت چھڑ دو گے، ولا تنازعوا آپس کے اندر جھگڑا کرو گے، اگر جھگڑا آپس کے اندر نہ کرو گے، آپس کے اندر اختلافات نہ رکھو گے، اللہ رب العزت یا آفات تو بچ جاؤ گے۔ اگر آپس کے اندر جھگڑنا شروع کر دیتا ہوں، آپس کے اندر اختلافات رکھنے شروع کر لے، اللہ تے رسول دیا اطاعت چھڑ دیتی ہوں، فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ، اور تھوڑیاں عزتاں برباد ہو جان گیا، تھوڑیاں عزتاں ملیا میٹ ہو جان گیا، اللہ رب العزت تحس نحس کر کے رکھ دے گا۔ اللہ تے رسول دی اطاعت اے لازم ہے اگر آفات تو بچنا چاہتے۔ اللہ رب العزت جس وقت عذاب نازل ہوندے نے پھر ساڈے کول دی طاقت نہیں کہ اسی اللہ دے عذاب دا مقابلہ کر سکیں۔ نوح علیہ السلام دا بیٹا نوح علیہ السلام کہہ رہے نے، اے میرے بیٹے کشتی دے اندر سوار ہو جا، اللہ دے عذاب نازل ہو چکیا ہے، اور زمین دے وچوں بھی پانی پانی، آسمان تو بھی پانی پانی، او بیٹا کشتی دے اندر داخل ہو جا، کشتی دے اندر سوار ہو جا، کوئی اللہ دے عذاب تو بچ جائے گا۔ بیٹا کہہ رہا ہے ابا جی میں اس پہاڑ دی چوٹی تے چڑھ جاواں گا، اس پہاڑ دے چوٹی چڑھ کے میرا پانی کی کر لے گا، مینوں پانی کتھے لے جائے گا، میرا پانی کی نقصان کر لے گا۔ باپ تے بیٹے کا مکالمہ ہو رہا ہے، باپ کہہ رہا بیٹا کشتی کے اندر سوار ہو جا، بیٹا کہہ رہا ہے میں پہاڑ پہ چڑھ جاواں گا، اور گفتگو ہو رہی ہے، مکالمہ ہو رہا ہے، اللہ رب العزت آرڈر آ گیا، پانی بہا کے اندر لے گیا اور گوتے کھا رہا ہے۔ پھر بھی باپ نو ترس آ گیا، کہہ رہا اللہ میرا بیٹا اس نو معاف کر دے، اے اللہ اس نو بچا لے۔ اللہ رب نے فرمایا نوح آج تو بعد دوبارہ اپنے بیٹے دے بارے اندر سوال نہیں کرنا، اس دے عمل اچھے نہیں سی، اس دے عمل اچھے نہیں، اے نافرمان ہے، اے اللہ دا بھی نافرمان ہے، اے تیرا بھی نافرمان ہے، تیرے اہل وچوں ہی نہیں ہے۔ اے نوح اگر تو دوبارہ اس طرح دا سوال کیتا، انی اعوذک ان تکون من الجاہلین، میں تینوں جہلا وچوں لکھ دیاں گا۔ اپنے نبی نو بھی ڈانٹ دیتا کہ نہیں نہیں اے نافرمان سی، اے تیرا بھی نافرمان، اے میرا بھی نافرمان، اے دے بارے اندر دوبارہ سوال نہیں کرنا۔ اطیع اللہ ورسولہ، اور اللہ تے اور رسول دی اطاعت کر لو، ولا تنازعوا آپس دے اندر اختلافات نہ رکھو، آپس دے اندر اختلافات نہ رکھو، آپس دے اندر جھگڑے نہ کرو، آپس دے اندر بغض سے حسد نہ رکھو۔ اگر تھوڑے اندر یہ بیماری آ جائے گی اللہ رب العزت دی آفات مصیبتاں تھوڑے اوتے مسلط ہو جان گیاں۔ آپ علیہ السلام فرماندے نے میں اللہ رب العزت کو لوگ 3 سوال کیتے، سألت ربی اللہ یہلک امتی بالسنا، اے اللہ میں تیرے کو ایک سوال کر رہا، وہ سوال کی ہے اے اللہ میری امت نو ایک دفعہ قحط دے اندر مبتلا نہ کری، انہاں نو قحط دی وجہ تو ہلاک نہ کری، انہاں نو قحط دی وجہ تو تباہ نہ کری۔ اے اللہ میں تیرے کو سوال کر رہا، اللہ رب العزت فرماندے نے اے میرے محبوب میں تیرے اس سوال نو قبول کر لیا، تیری ساری امت ایک دفعہ قحط دے اندر تباہ نہیں ہوئے گی، قحط دا مجموعی عذاب تیری امت تے نہیں آئے گا، میں تیری اس دعا نو قبول کر لیا۔ وَسَأَلْتُهُ رَبِّي، میں پھر اپنے رب کو دوسرا سوال کر دیتا، اللہ یہلک امتی بالغرق، اے اللہ میری ساری امت نو ایک دفعہ غرق نہ کری، اے اللہ میری امت نو ایک دفعہ غرق کر کے تباہ نہ کری۔ اے اللہ میں تیرے کو سوال کر رہا میری مجموعی امت نو غرق نہ کری، اے اللہ میں تیرے کو سوال کر رہا میری امت نو اس طرح تباہ نہ کری۔ اللہ رب فرماندے نے محبوب میں تیرے اس سوال نو بھی قبول کر لیا، تیری پوری امت کے اندر ایک دفعہ اس طرح دا عذاب نہیں ہوئے گا کہ تیری ساری دی ساری امت غرق ہو جائے گی۔ میں پھر اپنے رب دے کو تیسرا سوال کر لیا، آپ علیہ السلام فرماندے نے وَسَأَلْتُهُ أَلَّا يَجْعَلَ بَأْسَهُمْ بَيْنَهُمْ، پھر میں سوال کیتا
اللہ میری امت دے اندر اختلاف پیدا نہ کری، میری امت دے اندر انتشار پیدا نہ کری۔ اللہ رب العزت نے میرے اس سوال نو، اس دعا نو قبول نہیں کیتا، فرمایا میرے محبوب میں تیرے اس سوال نو قبول نہیں کراں گا، تیری امت دے اندر انتشار بھی ہوئے گا، تیری امت دے اندر اختلافات بھی ہوں گے۔ دو دعاواں اللہ رب العزت نے قبول فرما لیا کہ مجموعی عذاب تیری امت تے نہیں آئے گا، لیکن تیری امت کے اندر اختلافات انتشار ہوں گے۔ اللہ رب العزت نے ایسے واسطے فرمایا وَلَا تَنَازَعُوا، کوئی آپس دے اندر اختلاف نہ رکھو، آپس دے اندر جھگڑا نہ کرو۔ اگر تسی آپس دے اندر جھگڑا کرو گے تو تباہ ہو جاؤ گے، برباد ہو جاؤ گے، تھوڑیاں عزتاں اس دنیا تو اس زمین تو مک جان گیا۔ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اور تسی سارے دے سارے اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو، اور قرآن نو پکڑ لو، اور حدیث تے عمل کر لو۔ وَلَا تَفَرَّقُوا، تفرقے بازی اندر نہ پو، فرقے اندر نہ بٹو، اور ایک اللہ نو من لو، اللہ دے احکامات نو تسلیم کر لو، اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دیا باتاں نو قبول کر لو، اور جس طرح قرآن کہہ رہا ہے نا، اور جس طرح رسول اللہ دا فرمان کہہ رہا ہے، اور دے مطابق زندگی گزار لو۔ تفرقے بازیاں چھڑ دو، میں فلاں طبقے دا، میں فلاں طبقے دا، اور جس وقت اللہ دا فرمان آ جائے تو جس طبقے دا بھی ہے نا، اس اللہ دے فرمان نو فوراً قبول کر لینا۔ اور جدوں اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم دی بات آ جائے تو جس طبقے دے نال بھی تعلق رکھدا ہوئے گا وہ فوراً اس ذات دی بات کو قبول کر لے۔ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، وہ اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو، فرقے بازیاں اندر نہ پو۔ اگر فرقہ وریت اندر مبتلا ہو گئے، تعصب اپنے دلا دے اندر رکھ لیا کہ میں فلاں طبقے دے نال تعلق رکھ رہا، میرا طبقہ، میرا گروہ، میری جماعت کیا کہہ رہی ہے، اللہ کے رسول دے فرمان دی پرواہ نہیں، پھر اللہ دی عذاب دا انتظار، پھر اللہ رب طرف آفات نازل ہون گیا، مصیبت نازل ہون۔ آپ علیہ السلام نے فرمایا ما من قوم یعمل فیہم بالمعاصی ثم يقدرون على ان يغيروا ثم لا يغيروا، جس وقت میری امت دے اندر گناہ ہون گے، برائیاں ہون گیاں، میری امت دے اندر برائیاں جنم لین گیاں، میری امت دے اندر گناہ ہون گے، ثم يقدرون على ان يغيروا ثم لا يغيروا، اس قوم دے اندر، میری امت دے اندر، اس خطے دے اندر کچھ ایسے لوگ بھی ہون گے جڑا اس برائی نو روکن دی طاقت رکھ دے ہون گے، ہاتھ نال روکن دی طاقت رکھ دے ہون گے، زبان نال روکن دی طاقت رکھ دے ہون گے، دل دے اندر اس کو برا سمجھ دے ہون گے۔ میری امت دے اندر برائیاں جنم لین گیاں، گناہ ظاہر ہون گے، لیکن میری امت دے اندر، اس خطے دے اندر لوگ ایسے ہون گے جڑے اپنے جسم دے، اپنے ہاتھ دے نال طاقت رکھن والے ہون گے کہ اس برائی نو روک سکدے نے، ثم لا یغیرو، لیکن وہ روک دے نہیں، وہ خاموشی اختیار کر لیندے نے۔ طاقت ہون دے باوجود برائی دیکھ رہے نے لیکن روک دے نہیں، کہ کانوں روکنا، لگیاں تے لگے رہن، روکنا نہیں، طاقت ہے۔ آپ علیہ السلام نے فرمایا جس وقت طاقت ہوئے برائی نو دیکھو، انہوں اپنے ہاتھ نہ روکو، اگر ہاتھ نہ روکن طاقت نہیں، زبان نہ روکو، زبان نہ روکن دی طاقت ہے، کم از کم اپنے دل دے اندر تا برا محسوس کرو نا، اضعف الایمان،
اے ایمان دا کمزور ترین حصہ ہے کہ دل دے اندر کسی برائی نو برا سمجھ. افضل ترین کوئی برائی ہو رہی ہے، طاقت بھی ہے، انہوں اپنے ہاتھ نہ لو. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا طاقت ہون دے باوجود ثم لا یغیرو، لیکن اس نو روکدا نہیں ہے، اس برائی نو تبدیل کردا نہیں ہے، اس برائی نو روکن واسطے کوئی کوشش کردا نہیں ہے. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر تیار ہو جاؤ یعمہم اللہ منہ بعقاب، اللہ رب العزت ایسے لوگاں دے اوتے اپنا عذاب مسلط کر دے گا. پھر اللہ دے عذاب واسطے تیار ہو جاؤ، اللہ دے آفات واسطے تیار ہو جاؤ. اللہ دے عذاب اس قوم دے اوتے نازل ہو جان گے، پھر عذاباں نو کوئی روک نہیں سکے گا. اپنے گریباناں وال جا کے دیکھ لئیے ساڈے اعمال کس طرح دے نے، ساڈے معاملات کس طرح دے نے، اسی کس طرح زندگی گزار رہے ہیں. کیا ساڈی زندگی دے معاملات قرآن و سنت کے مطابق ہے کہ نہیں ہے؟ کیا اسی برائی ہوندیاں برائی نو روکن دی طاقت دے باوجود اسی روک دیاں کہ نہیں روک دے؟ اگر اسی نہیں روک دے پھر اللہ رب العزت عذاباں واسطے تیار رہو. اللہ رب العزت ایسی قوم دے اوتے اپنے عذاب مسلط کر دیندا ہے. کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر، تھانو بہترین امت قرار دیتا ایسے وجہ تو تأمرون بالمعروف وتنہون عن المنکر کہ تسی نیکی تو روک دے ہو، تسی نیکی دا حکم دیندے ہو، تسی برائی تو روک دے ہو. ایسے واسطے تھانو بہترین امت کیا گیا. جس وقت اس امت کے اندر یہ دو خوبیاں ختم ہو جان گیا، تأمرون بالمعروف وتنہون عن المنکر کہ نیکی دا حکم دیں گے، برائی تو روکن گے. جس وقت یہ دو خوبیاں ختم ہو جان گیا اللہ رب العزت عذاب نازل ہو جان گے. بنی اسرائیل انہوں نے تکبر کیتا، آیات نو جھٹلایا، اللہ رب العزت نے انہوں طرح طرح دیا عذاباں دے اندر مبتلا کر دیتا. وَلَقَدْ أَخَذْنَا آلَ فِرْعَوْنَ بِالسِّنِينَ وَنَقْصٍ مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَذَّكَّرُونَ، اسی آل فرعون نو پکڑ لیا، او دی اوتے قحط سالیاں نازل کر دتیاں، اسی انہوں پھلاں دی کمی دے دیتی، پھل او دے تو ختم کر دیتے، اس زمین تو ختم کر دیتے. لعلہم یذکرون، اسی عذاب تا نازل کیتے تاکہ وہ نصیحت حاصل کر لین، اپنے آپ نو تبدیل کر لین، اللہ دی طرف آ جان. کچھ علاقے دے اندر سیلاب ہی سیلاب، کچھ علاقے دے اندر قحط سالی ہے. اے اللہ دے مختلف عذاب نے مختلف شکلاں اندر آ. اللہ رب العزت نے انہاں دے تکبر دی وجہ تو، انہاں دی نافرمانیاں دی وجہ تو، انہاں دی آیات جھٹلان دی وجہ تو اللہ رب العزت نے بڑے عجیب و غریب عذاباں دے اندر مبتلا فرمایا. اللہ رب العزت خود اس دا نقشہ کھینچ رہے نے، فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ وَالْجَرَادَ وَالْقُمَّلَ وَالضَّفَادِعَ وَالدَّمَ آيَاتٍ مُفَصَّلَاتٍ فَاسْتَكْبَرُوا وَكَانُوا قَوْمًا مُجْرِمِينَ. اللہ رب فرما رہے نے جدو اے تکبر اندر آ گئے، انہاں نے اللہ تے اور رسول دیا نافرمانیاں کر دیتیاں، حد تو تجاوز کر گئے، پھر اسی انہاں دے اوتے طوفان بھیج دیتا. فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ، جس وقت اسی طوفان بھیجیا اس طوفان نے انہاں دی ہر چیز نو ملیا میٹ کر کے رکھ دیتا. وَالْجَرَادَ وَالْقُمَّلَ وَالضَّفَادِعَ وَالدَّمَ، اللہ رب العزت نے بڑے عجیب قسم دے عذاب نازل فرمائے، طوفان بھیج دیتا، ٹڈیاں بھیج دیتیاں، سینک لگا دیتی. جس جگہ تے دیکھن سینک ہی سینک، عجیب طرح دے عذاب. والضفادع مینڈک بھیج دیتے.
اللہ رب آسمان تو بارے دے ذریعے مینڈک نازل کر دیتے، زمین وچوں مینڈک ہی مینڈک، آسمان تو مینڈک ہی مینڈک۔ جس جگہ تے جان، جیڑے برتن اندر جان، اونا دے اندر ہی مینڈک نظر آن۔ ودم سارا پانی خون خون کر دیتا، آسمان تو بھی خون، زمین تو بھی خون، برتن اندر بھی خون، جس جگہ تے دیکھن تے خون ہی نظر آئے۔ آیات مفصلات، اے تفصیل دے نال اللہ رب العزت نے آیتاں بیان فرمائیاں، اے نشانیاں بیان کیتیاں۔ جس وقت اللہ اپنا عذاب نازل کرنا چاہے پھر وہ دیکھدا نہیں ہے، پھر وہ دے عجیب قسم دے عذاب ہوا بھیج دے، جس طرح دے لوگ جتھے بیٹھے لے اتھے آکڑ جائے، چیخ دا عذاب پہ دیا، دل پھٹ گئے۔ اس ذات دے عذاب، ان عذابی لشدید، وہ کہہ رہا ہے کہ میرے عذاب بڑے سخت نے۔ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اگر تسی شکر کرو گے تو انہوں شکریہ دا بدلہ دیتا جائے گا، اور زیادہ دیتا جائے گا۔ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، اگر تسی شکر نہ شکریہ کرو گے، کفر کرو گے، اللہ رب العزت عذاب بھی بڑے سخت نے۔ آپ علیہ السلام قرآن مجید یا تلاوت کر دینے کہ اللہ رب العزت فرما رہے نے، اللہ رب العزت نے جدو یہ حد تو گزر گئے، اللہ رب العزت نے کس طرح پکڑیا؟ فَانْتَقَمْنَا مِنْهُمْ فَأَغْرَقْنَاهُمْ فِي الْيَمِّ بِأَنَّهُمْ كَذَّبُوا بِآيَاتِنَا وَكَانُوا عَنْهَا غَافِلِينَ۔ اسی انہاں دے کولو انتقام لیا جدو انہاں نے اللہ دی آیات انکار کر دیتا، جھٹلا دیتا، او دے رسول نو جھٹلا دیتا، تکبر کیتا، اللہ دیا حداں نو کراس کیتا۔ فانتقمنا منہم، اسی انہاں دے کولو پھر انتقام لیا، انتقام بھی اتنا سخت لیا۔ فاغرقناہم فی الیم، اسی انہاں نو دریا دے اندر غرق کر دیتا۔ اسے دریا وچوں موسیٰ علیہ السلام نو نجات دیتی، اسے دریا دے اندر اس فرعون نو غرق کر کے رکھ دیتا۔ بِأَنَّهُمْ كَذَّبُوا بِآيَاتِنَا، کیونکہ انہاں نے ساڈی آیات کی تکذیب کیتی، ساڈی آیات نو جھٹلایا۔ وَكَانُوا عَنْهَا غَافِلِينَ، اے بے خبر سی، انہاں نو اندازہ بھی نہیں سی کہ ساڈے نال اللہ کی کرے گا، کہ سانو پانی دے اندر ہی غرق کر کے رکھ دے گا۔ وَقَانُوا قَوْمًا ظَالِمِينَ، اے سارے دے سارے ہی ظالم سی۔ اللہ رب العزت نے نہ ظالموں نو پھر اس انداز نال کر، اللہ رب العزت دیاں آزمائشاں بڑیاں سخت ہویا کر دیاں نے۔ اللہ اسی بڑے گناہگار، اللہ اسی بڑے خطاکار، اللہ ساڈے کول اتنی طاقت نہیں ہے کہ تیری آزمائشاں برداشت کر سکیے۔ اے اللہ اسی تیرے نبی دے فرما بردار، تیرے نال کدی کسے نو شریک نہیں کیتا۔ اے اللہ سانو اپنی آفات مصیبتاں تو بچا لے۔ آپ علیہ السلام سیدہ زینب بنت جہش دے کر گئے، آپ علیہ السلام دی عجیب کیفیت سی، گھبرائے ہوئے سی، پریشان حالت اندر سی۔ سیدہ نے پوچھ لیا اللہ کے رسول جی آج کی وجہ ہے، اتنے گھبرائے ہوئے کیوں ہو، اتنے پریشان کیوں ہو؟ آپ علیہ السلام نے فرمایا اے زینب، میں دیکھ رہا ہوں اس برائی دی وجہ تو لوگ تباہی دی طرف جا رہے نے، تباہی دی طرف جا رہے نے، بربادی دی طرف جا رہے نے، لوگ برائیاں کر دے جا رہے نے اور تباہی دی طرف جائی جا رہے نے، تباہی دے قریب ہوندے جا رہے نے۔ زینب میں دیکھ رہا ہوں کہ یاجوج ماجوج یہ دیوار او دے اندر خلا آنا شروع ہو گیا، او دے اندر گڑاڑا پہنا شروع ہو گئی، او دے اندر سوراخ ہونا شروع ہو گئے۔ جس وقت سوراخ ہونا شروع ہو جان گے دوبارہ بند نہیں ہون گے۔ محسوس ہو رہا ہے کہ اس برائی کی وجہ تو قیامت قریب آ جائے گی۔ سیدہ زینب بنت جہش پوچھ دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول جی
अफनुहलिकु वफीना सालिहून, क्या असी भी उस वक्त हलाक हो जावांगे हालांकि उस वक्त नेक लोग भी साडे अंदरों नेक लोग भी मौजूद होंगे। काला नाम, आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हाँ हाँ ज़ैनब, नेक लोग भी होंगे, लेकिन अल्लाह रब जिस वक्त पकड़ेगा तो सब नूं ही पकड़ लेगा। नेक भी रगड़े जाएंगे, बद भी रगड़े जाएंगे। आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इसकी वजह होएगी इज़ा कासुरल खबुस, जदों ए बुराई ते बेहयाई ते नजासा आम हो जाएंगियां, कसरत दे नाल हो जाएंगियां, बहुत ज्यादा हो जाएंगियां, फिर नेक लोग भी उस धरती अंदर मौजूद होंगे, लेकिन अल्लाह रब्बुल इज्जत पकड़ लेगा, अपने अज़ाबा के अंदर मुब्तला कर देगा। वत्तकू फितनतन ला तुसीबन्नल्लज़ीना ज़लमू मिनकुम खासा वअलमू अन्नल्लाह शदीदुल इक़ाब। और लोगों वत्तकू फितनतल्लाह तुसीबन्नल्लज़ीना ज़लमू मिनकुम खासा, और उस फितने तो बच जाओ, उस आज़माइश तो बच जाओ, उस अल्लाह दे अज़ाब तो बच जाओ जेड़ा सिर्फ ज़ालिमां वास्ते खास नहीं होएगा, उसके अंदर हर बंदा ही मुब्तला हो जाएगा। वालमू अन्नल्लाह शदीदुल इक़ाब, और जान लो कि अल्लाह रब्बुल इज्जत दियां पकड़ा बड़ियां सख्त ने। की पता सी किसे नूं कि बदल फट जाएंगे, कदे सुनिया ही नहीं सी कि ये भी अल्लाह दे अज़ाब होंगे, कि बदल फटना शुरू हो जाएंगे। इज़ा समाउ शक्कत, इज़ा समाउ फतरत, इज़ा शम्सु कुव्विरत, व इज़ा नुजूमु कदरत। हाँ कुरान के अंदर पढ़िया सी ना, इज़ा समाउ फतरत, कि आसमान फट जाएंगे, सितारे बिखर जाएंगे। इज़ा समाउ शक्कत, कि आसमान फट जाएंगे, रेजा रेजा हो जाएंगे। इज़ा शम्सु कुव्विरत व इज़ा नुजूमु कदरत, ए सूरज बिखर जाएंगे, ए सितारे बिखर जाएंगे। कुरान के अंदर पढ़े आसी ना, लेकिन हम देखने वास्ते भी मिल गया कि अल्लाह रब्बुल इज्जत तरह तरह के अज़ाब नाज़िल हो रहे ने, बदल फट रहे ने, दरिया बन रहे ने, और दरिया दे नाल हर चीज ही अल्लाह रब्बुल इज्जत ने तबाह बर्बाद करके रख दी। इतने सख्त अजाब अल्लाह रब्बुल इज्जत साडे उत्ते नाज़िल हो रहे ने, लेकिन सानू फिक्र ही नहीं है, सानू परवाह ही नहीं है कि अल्लाह रब्बुल इज्जत किस अंदाज दे नाल सानू पकड़ रहा है। साडी हालत उसी तरह है, साडे अंदर गुनाह जराइम उसी तरह है, बुराइयां उसी तरह है, लेकिन अल्लाह रब्बुल इज्जत दे अजाब बड़े अनोखे अंदाज दे नाल साडे उत्ते मुसल्लत। अल्लाह रब्बुल इज्जत को दुआ है कि अल्लाह रब्बुल इज्जत सानू सही माने अंदर मोमिन बन के, मुसलमान बन के कुरान और सुन्नत के मुताबिक जिंदगी गुजारन की तौफीक अता फरमाए। अल्लाह रब्बुल इज्जत अपनी आफात